سیدی غلامی دتا ہو گل وچ پاتے سبحان اللہ سیدی غلامی دتا ہو گل وچ پاتے سیدی زبان سے اعتماد کر دے خدا دی توحید دا خدا دی توحید تے یقین پا آئے اور اللہ دے نبی دی ختم نبوت کو یقین کامل تسلیم کر کے دے جب غلامی دا توق پاتے اتنا کالا حاوی اتنا حقیر تے کوجہ حاوی لوگ دیکھ کے ہنس اور لوگا دل بلالا کہ جی یہ ساری گلیاں وچ نہ نکل اسانے بچے دیکھ کے تے کولر دل مہربانی کر ذرا باہر باہر چلا کر میں سونا اتنا حقیر حاوی اتنا کوجہ حاوی مگر اتنا بھی قیمت تھا کہ کوئی دیکھڑ تے سلام کرن بھی برداشت نہیں کر سکتا جب محمد مصطفیٰ علیہ الصلوۃ والتسلیم دی میت صحبت وچ بیٹھے اللہ دی قسم کر کے ادا غلامی دے تاؤ کر وچ پاتے ہن اتنا قیمتی بن گئی چلدا مکہ وچ ودی جدہ دی آواز جنت دے وعدے وچ ودی سنی دی خدا کے رسول دا تعلق ذرا ملاحظہ کر ایک قدر قیمتی بنے کو خدا کے رسول دے نال تعلق جڑ گئی اور اتنا قیمتی بڑی لوگ ہستے او وس گئی لوگ ہستے لہو دی رحمت وستی ہے چلدا مکے وچ جدہ دی آواز جنت وچ ودی سن بلال کھڑا فرشتی ہے اذان دے دا یار دی اذان دی آواز حاملہ نے عرض سے فرشتے بیٹھے ایک قیمتی قدر بڑے جڑ اکو خدا تے رسول دے نال تعلق جوڑے میں دعا منگدا اللہ تہاڈا بھی خدا تے رسول دے نال صحیح تعلق جوڑ چھوڑے آمین بولیو وسلا تہاڈا تعلق نہیں خدا تے رسول نال اگر خدا نال تعلق ہویا ناراض نہ تھی وہ ملتا دیو سن لو تعلق خدا نال صحیح ہوگا تے جبی خیر دے در تے نہ جھک دی اللہ دے در تو ہٹ دی نہ خدا دے در کو چھڈ دی نہ تے رسول اللہ نال صحیح تعلق ہوگا تے صحیح دی صورت ویندی نہ آکھو نہ غیر دی صورت آندی نہ نبی دا تعلق ہی نہ خدا دا تعلق نصیب تھی تو دی صورت بھی اپنا سکا سیرت نہیں اپنا سکا آج تک بڈھا تھی گئے وہ منہ دے وال کترویں دا منویں دا بیٹھے مکہ کو دی سید القونین دی شریعت دا مسئلہ ہے مومن واسطے داڑھی کتراون منواون ایویں گناہ ہے جویں کتا تے خنزیر کھاون مومن دے اوتے حرام مگر میں آدھا تسا تو یہ ضرور میں کو جواب دے سو میں آدھا نبی سچا ہے نبی دا فرمان بھی نبی دا قول بھی بولو تو سارے منے دیو جتنے آئے بیٹھے ہوئے ملتانی سارے منے دیو سید القونین فرمائے رحمت دو عالم فرمائے من ترک سنتی فلیس منی او کما نبی دا فرمان جس نے میری سنت ترک کی تھی وہ میرے وچوں نہیں اور میں آدھا زمین و آسمان تبدیل ہو سکتے محمد کا فرمان تبدیل نہیں ہو سکتا سچ ہے یا جھوٹ بولو بناسپتی عاشقو اور رسمی عاشقو بولو بولو جلدی بولو نبی دا فرمان سچ ہے یا جھوٹے سچا ہے نبی فرمائی بیٹھے من ترک سنتی فلیس منی اور نماز پڑھتے دی مرضی تہجد پڑھتے دی مرضی اوابین پڑھتے دی مرضی توابین پڑھتے دی مرضی اشراق پڑھتے دی مرضی چاشت ادا کرتے دی مرضی صلاۃ التسبیح ادا کر تیری مرضی تحیۃ الوضو ادا کرے تیری مرضی میں نبی صحیح بیٹے فرمائے لا حج کرے تیری مرضی لاکھ عمرے کرے تیری مرضی کئی طواف کرے تیری مرضی ساری زندگی طواف کروے تیری مرضی نبی فرمائی بیٹھے من ترک سنتی فلیس منی جے میری سنت ترکی تے او میرے وچوں نہیں ہن تو اڑ جا ون پر لگ ونی نبی فرمائے سنت تارے نماز بھی ہوئی روزہ بھی ہوئی حج بھی ہوئی زکات
صلاۃ بھی کول اسر بھی صدقے بھی خیرات بھی سرسبیل دا دائرہ بینی زکات بھی خدا دی عدالت پیش تھی گئے وقت مستحب بھی شریعت دا کلا نہیں تھیا جب خدا دی عدالت گئے اللہ کریم نے تیرے اعمال نامہ کھاتے کچاتے جتھے خدا دی نظر نگاہ قدرت پئی ہے تیرے اتنے حسین ترین عمل ہے جو شرک دی ہوا بھی کو نہیں صاف ستھرا عمل ہے مگر وقت مستحب بھی کلانا ول جو خدا دی نگاہ قدرت اٹھی ہے ایک کونے دے لکھا پئی سنت دا تاریخا ہن نگاہ قدرت اٹھ گئی ہے خدا دی نبی دی کرسی نہ لئی مت تو آکھے جے تو خدا دی عدالت تو تے تیرا مرشد ہادی بھی نال بیٹھو سی کہ جو تے کلمہ پڑھے لی جے صدقے سے خدا دی پہچان نصیب چاہیے خدا سے خدا کو کیا خدا سمجھو لیکن خدا کو بھی فخر نہ لاکھوں سے سنا اگر تیرا محبوب نہ ہوگا تو تیری ذات کو پہچان بھی نہ سکتے تیری ذات سچ کے ہی تیری پہچانے نبی علیہ الصلوۃ والتسلیم دی کرسی نال ہو سی خدا دی نگاہ قدرت ارسی اللہ کریم دی نگاہی فرمان تے ولی پوسی من ترک سنتی فلیس منی من تشبہ بقوم فہو منہم فیصلہ کرو نبی سچ فرمائے یا جھوٹ سچ فرمائے یا جھوٹ اور اللہ تبارک و تعالیٰ دیکھن میرے بندے دے اعمال سے بڑے قیمتی ہیں شرک تو پاک وقت مستحب بھی کلا کو